صحابہ دا مدرسہ بیت اللہ تے معلم تے مدرس کون ہے؟ محمد الرسول اللہ نے صاحب کی ہے کتاب اللہ پڑھنے والے کون نے؟ اصحاب رسول اللہ امتحان لین والا کون ہے؟ نلہ تے رزلٹ کیے رضی اللہ تے تبغہ کیے حزب اللہ جیڑا نہیں مندہ او پکا لعنت اللہ میں کہنا اولاد دا پتہ ماں باپ تو لگ دے باغ دے پھل دا پتہ مالی تو لگ دے شاگرداں دا پتہ استاد تو لگ دے صحابہ دا پتہ مصطفیٰ تو لگ دے میرے نبی دیاں فوجاں قطاران دے ساتھی او لیلان دے ساتھی نہاران دے ساتھی جیڑا میرے نبی دے صحابہ نو مندہ بلا سی قسم خدا دی جہنم نو جاسی وہ انشاءاللہ اور جس کپڑے نو نبی دا پسینہ لگے وہ کپڑا آگ چ نہیں سردا تے جس صحابی نو نبی دا سینہ بھی لگے پسینہ بھی لگے وہ کیویں سڑ سکدا ہے گل بڑی با کمال فیصلہ آبادیو جیڑے جیڑے آقا دے او یار بن گئے وہ جنتاں دے لوکو حقدار بن گئے جنو جنو آقا سونا سینے نال لا گیا جگان دا اے پیر سارے جگ نو جگا گیا اب آپ کی بھرپور توجہ میں خطاب کے لیے دعوت دیتا ہوں خطیب پاکستان خطیب ذیشان مفکر اصلاح معاشرہ داعیہ کتاب و سنت ولی کامل حضرت مولانا محمد یوسف پسروری صاحب حافظہ اللہ تعالی میں ملتمس ہوں کہ مائک پہ تشریف لائے اور آپ کے ساتھ محور گفتگو فرمائے محترم جناب حضرت مولانا قاری محمد یوسف پسروری صاحب ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود وقال النبی صلی اللہ علیہ وسلم لا تمس النار مسلما رعانی او رعا من رعانی وقال النبی صلی اللہ علیہ وسلم من سب اصحابی
فعليہ لعنۃ اللہ والملائکۃ والناس اجمعین۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم اذا رأیتم الذین یسبون صحابی فقولوا لعنۃ اللہ علی شرکم۔ صحابہ پاک کے مصطفیٰ نے حق کو کیا جگر دیا، باہر قوم بے دھڑک سب نے مال و زر دیا، کسی نے سلسلہ دیا، کسی نے نصف گھر دیا، مگر عائشہ کے باپ نے دیا تو اس قدر دیا، خدا کے نام کے سوا جو کچھ تھا لا کے دھر دیا۔ صدیق یارو یاور محبوب کردگار، صدیق ہی سے ہے رسم محبت استوار۔ صدیق جب تک کسی دل میں نہ آئیں گے، اس دل میں نہ آئیں گے نبوت کے تاجدار۔ صدیق ہی خود ذات خدا نے کہا، صدیق ہی مصطفیٰ نے کہا، صدیق ہی علی المرتضیٰ نے کہا۔ لوگوں میں بھی کہتا ہوں صدیق صدیق ہے، جو نہ صدیق مانے وہ زندیق ہے۔ جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے، سارے جگ نو پل پلا بیٹھے، چھری پھیر محبتہ ساریاں تے، ہو کملی والے تو فدا بیٹھے۔ روم چین فارس سبت چھڑ کے، کلی سونے دے بوئے تے پا بیٹھے۔ پسروری او نہ ہور کی لینا ہے خدا کولوں، جڑے لب حبیب خدا بیٹھے۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے، جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب۔ او بھائیہ تھلے بیٹھ، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے۔ درود و سلام امام الحرمین سید الثقلین، امام المرسلین رحمت للعالمین، پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے۔ تو صاحباب نے میرے تو قبل مسلک اہل حدیث دے عظیم ترجمان حضرت مولانا محمد عثمان شاکر حافظہ اللہ، اور انہاں تو پہلے جماعت دے بڑے ہی اچھے خطیب مولانا احمد حسن ساجد صاحب، بڑے ہی اچھے انداز دے اندر انہوں نے بھی بیان کیتا ہے۔ اللہ انہاں میرے دو بھائیاں دا بیان کرنا تساں احباب دا سننا اللہ قبول فرمائے۔ یہ قرآن و حدیث دیاں جڑیاں محفلاں نے، انہاں محفلاں نو عام محفل نہ سمجھیا کرے۔ اٹھنا بیٹھنا یہ اچھی بات نہیں، اور یہ محفل ہوئے جدے اندر آسمان دے نوری ملائکہ بھی تشریف فرما دے۔ اور نبی علیہ السلام دی حدیث ہے، حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے فرماندے نے عن النبی صلی اللہ علیہ وسلم، من غدا الى المسجد لا يريد الا ان يتعلم خيرا او يعلمه كان له كاجر حاج تاما حجته۔ نبی علیہ السلام نے فرمایا ایک بندہ مسجد کے اندر آیا،
نماز پڑھنے واسطے گھروں نکلے ہے، لیکن وہ ذہن چ ارادہ لے کے نکلے ہے کہ نماز بھی پڑھنی ہے. تو اج مولانا احمد حسن ساجد صاحب آ رہے ہیں، پسروری صاحب، شاکر صاحب آ رہے ہیں، قرآن بھی سننا ہے، تقریر بھی سننی. لا یرید الا ان یتعلم خیرا، وہ خیر دی گل سکھنا ہے، او یعلمہ، یا خیر دی گل سکھانا ہے. نبی علیہ السلام فرماندے نے کان لہو کا اجر حاجن تامن حجتہ، اللہ یہ سنن سنان والیاں سکھن سکھان والیاں مبرور مقبول حج دا ثواب عطا کر دینا. حج کرنا کنا اوکھا کام ہے، بول دینے ہن تے تھانو 15-20 لاکھ تو تھلے حج بھی نہیں ہوندا، بول دینے حج کر کے بندے دا اپنا حج نہیں رہتا. حج دیاں بھی اگوں ABC گریڈ نے نا، کیوں جی بھائی شراز سے اس واسطے ہن تے پیسہ بھی چوکھا چاہیے. تے اج کل گرمی کنی پئی، کنے حاجی جڑے نے وہ حج کردے ہی اللہ نو پیارے ہو گئے. بہرحال اسلام دے ارکان جو سب تو مشکل ترین جڑا رکن ہے وہ حج ہے. تے نبی علیہ السلام فرماندے نے ایتھے تسی قرآن و حدیث سکھن سکھان آئے ہو تے اللہ تھانو مبرور مقبول حج دا ثواب عطا کر دے. تو اس واسطے بڑے ہی کامل استغراق نہ میری چند باتاں اور گزارشات نو ذرا سماعت فرمانا ہے. حضرت عثمان شاکر صاحب صحابہ دے متعلق ہی بیان کر رہے سن. میں ایک بات عموماً کہنا ہونا کہ صحابہ دی کوئی بھی عظمت اور شان بیان نہ کیتی جائے، انہاں واسطے اینا ہی کافی ہے کہ وہ پیغمبر دے صحابی نے. جس طرح قیامت تک کوئی نواں نبی نہیں نہ آ سکتا، اس طرح قیامت تک کوئی صحابی بھی نہیں پیدا ہو سکتا. کیونکہ صحابی انہوں کیا جاندا ہے جنہیں ایمان دی حالت دے اندر آقا دے چہرہ پر انوار نو دیکھیا ہوئے، پھر ایمان دی حالت دے اندر ہی دنیا تو چلا جائے، انہوں صحابی کہتے ہیں. ہن پیغمبر دے چہرے نو ایمان دی حالت دیکھنا ایک کتنا بڑا اجر ہے. توجہ ہے سارے گوڑے ذرا چھڑو. کوفے دی مسجد حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ تشریف فرمانے پیغمبر دے صحابی نے. اس طرح ہی حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ ایوی تشریف فرمانے. ایک باروں آیا ہے کوفی ہے، یہ خارجی ہے، ادھا نام ہے قیس بن علقمہ. مسجد دے اندر داخل ہویا جدوں نے پیغمبر دے صحابہ نو بیٹھے ہم ویکھیا نا، تے اس خارجی نے حضرت علی نو گالیاں دینیاں شروع. کیونکہ ایک عربی دی کتاب در الصحابہ امام شوقانی رحمہ اللہ دی، انہوں نے باب بنے باب فضل علی ابن ابی طالب. حضرت علی بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت اور شان اور مقام تے انہاں باب بنے. او دے اندر ایک حدیث لے کے آئے امام شوقانی. اس حدیث دی راوی حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ. فاطمہ کہیں دیا نے صبح دا ٹائم ہے، میں چار پائی تے ایک پاسے میں بیٹھی ہاں، ایک پاسے حضرت علی بیٹھے نے سرانے والے، درمیان چ میرے ابا جی آگے بہ گئے. ابا جی آندے نے علی تیری وجہ تو 2 گروہ جہنم دا بالن بنن گے، ایک خارجی ایک رافضی. رافضی او لوگ نے جنہ علی دی عقیدت دے اندر آن کے اینا غلو کیتا ہے کہ علی نو خدا دی سیٹ تے بٹھا دیتا ہے. حضرت علی دی عقیدت اور محبت دے اندر غلو کرن دی وجہ تو، جس طرح یہودیاں نے حضرت عیسیٰ نہ انتہا تو زیادہ ویر رکھے تے عیسائیاں نے حضرت عیسیٰ دی محبت اور عقیدت آن کے اینا غلو کیتا کہ حضرت عیسیٰ نو چوک کے اللہ دا بیٹا بنا دیتا ہے. عیسائی غلو کرن دی وجہ تو جہنم دا بالن بنن گے، یہودی ویر رکھن دی وجہ تو جہنم دا بالن بنن. اس طرح خارجی حضرت علی نہ بغض رکھن دی وجہ تو، کیونکہ جنہیں
حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نو شہید کیتا ہے، کون سی؟ عبد الرحمن بن ملجم خارجی سی، جنہ حضرت حسین نو حضرت امیر معاویہ نا صلح کرن دے ایوچ کوفیاں نے زہر دیتا، وہ کون سن؟ وہ خارجی سن۔ جلاء العیون دے اندر ملا باقر مجلسی نے لکھے ہے 18,000 خط لکھ کے حضرت حسین نو بلان والے کوفے دے خارجی سن۔ حضرت حسین دا خانوادہ میدان کربلا چ ذبح کرن والے خارجی سن۔ یہ جلاء العیون چ ملا باقر مجلسی خود لکھ دے، اور حضرت حسین دا سر کٹ کے تھال چ پا کے عبید اللہ بن زیاد دے سامنے پیش کرن والے خارجی سن۔ یہ خارجیاں نے حد تو زیادہ بغض رکھے، یہ بغض رکھن دی وجہ تو جہنم دا بالن بنن گے، رافضی غلوب کرن دی وجہ تو جہنم دا بالن بنن گے۔ تو آپ نے فرمایا سی الفاظ نے حدیث دے حوالے دا ذمہ دار میں ہاں کہ میری امت دے اے شیعہ نے وَلَا تُجَالِسُوهُ وَلَا تُنَاكِحُوهُ وَلَا تُشَارِبُوهُ وَلَا تَوَاكِلُوهُ، انہاں نہ کھانا بھی نہیں، پینا بھی نہیں، بہنا بھی نہیں، اٹھنا بھی نہیں، رشتہ لینا بھی نہیں، دینا بھی نہیں۔ وہ گل دی سمجھ آ رہی جے کوئی نہ؟ جدو انہیں گالیاں دیتی ہیں حضرت سعید بن زید رضی اللہ تعالیٰ عنہ عشرہ مبشرہ دے اندر انہاں دا 10واں نمبر ہے، جنہاں نو نبی پاک نے نام لے کے کیا سی ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ۔ کہنے لگے ہو تو حضرت علی نو گالیاں دے رہے ہیں، کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی من سب علی فقد سبنی، جنہیں علی نو برا بلا کیا انہیں منو محمد نو برا بلا کیا، جنہیں علی نو گالی دیتی انہیں منو محمد نو گالی دیتی۔ من ابغض علی فقد ابغضنی، جنہیں علی نہ بغض رکھیا انہیں میرے نہ بغض رکھیا۔ من آزا علی فقد آزانی، جنہیں علی نو دکھ دیتا انہیں منو دکھ دیتا، جنہیں علی نو تکلیف دیتی انہیں منو محمد نو تکلیف دیتی۔ من احب علی فقد احبنی، جنہیں علی نہ محبت کی تھی انہیں میں محمد نہ محبت کی تھی۔ ومن احبنی فقد احب اللہ، جنہیں میں محمد نہ محبت کی تھی انہیں اللہ نہ محبت کی تھی۔ فرمایا تو علی نو گالیاں دینے، علی دی تے عظمت ہی بڑی، پیغمبر دا داماد علی ہے، حسنین دا باپ علی ہے، شیر خدا علی ہے، فاتح خیبر علی ہے، فاتح خندق علی ہے، فاطمہ دے سر دا تاج علی ہے، تو گالی دے رہے ہیں۔ سن نبی دے ادنا جے صحابی دی عظمت مان نہیں، وہ خارجی اندہ ادنا جے صحابی دی کنی عظمت، انہیں کہا سونے تھے بے یہ حدیث میں اپنے کنانا نبی پاک کو سنیے، حضرت سعید بن زید نو آندے نے خارجی میں، آقا نے فرمایا سی ایک بندے نو عمر نو مل جائے، عمر نو کنی سی؟ البدایہ چی امام ابن کثیر نے 1780 سال عمر لکھی ہے حضرت نوح علیہ السلام سے۔ 1780 سال ایک بندہ نمازاں پڑھے، روزے رکھے، حج کرے، عمرے کرے، قرآن پڑھے، صدقات و خیرات کرے، نیکیاں کرے، او دی 1780 سال عمر نو دی عبادت ایک پلڑے تے آقا نے فرمایا سی میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے وہ سمجھ آ رہی ہے کوئی؟ یعنی عمر نو دی عبادت ایک پلڑے تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا، عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتی، تو علی نو گالیاں دے رہے۔ اور حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما فرمایا کر دے سر تھوڑی پوری زندگی دی عبادت ایک پلڑے اور تھوڑی جی دیر واسطے صحابی دا نبی کو بیٹھنا ایک پلڑے۔ اور آقا نے فرمایا سی احد پہاڑ دے برابر سونا خرچ کرنا ایک پلڑے تے میرے صحابی دا ایک مٹھ جاؤں اللہ دے راج دینا ایک پلڑے۔ تھوڑا احد پہاڑ دے برابر سونا میرے صحابی دے ایک مٹھ جاؤں دا مقابلہ نہیں کر سکتا۔ اور نبی علیہ السلام نے فرمایا سی لا تمس النار مسلمن رعانی او رعا من رعانی، اس بندے نو جہنم دی آگ چھوئے گی بھی نہیں جن نے ایمان دی حالت چ منو ویکھے، مس کرنا چھوئے دی بھی نہیں۔ پھر اتنے بس نہیں او رعا من رعانی،
جن نے میرے ابو بکر نو ویکھیا انہوں بھی جہنم دی اگ نہیں چھوئے گی، جن نے میرے عمر نو ویکھیا عثمان و حیدر نو ویکھیا انہوں بھی نہیں جہنم دی اگ چھوئے گی۔ اور اگے آئیے آقا فرماتے نے توبہ لمن رآنی، توبہ او رآ من رآنی، خوشخبری دے دیو جنہیں ایمان دی حالت میں نو ویکھیا ہے، کہا دی جنت دی۔ توبہ ایک جنت چ درخت ہوئی، محدثین نے لکھیا ہو دی ایک ٹہنی دی چھاں اتنی لمبی ہے 500 سال ایک گھوڑا دوڑدا رہے، توبہ درخت دی ایک ٹہنی دی چھاں دی مسافت رو پوریا نہیں کر سکتا۔ فرمایا توبہ خوشخبری دے دیو، اگے کیا توبہ او رآ من رآنی، انہوں بھی خوشخبری دے دیو جنہیں مینوں ویکھن والے نو ویکھیا ہے، جنہیں ابو بکر عمر عثمان نو ویکھیا انہوں بھی جنت دی خوشخبری دے دے۔ اوہ اگے تھوڑی واری آ گئی، آقا فرماندے نے جنہیں مینوں بغیر ویکھن تو منیا نا انہوں جنت دی 7 دفعہ خوشخبری دے دی۔ کتنی دفعہ؟ 7 دفعہ۔ وہ تو ہاں آقا نو ویکھیا ہے، اللہ نو ویکھیا جے، قرآن اتردا ویکھیا جے، صحابہ نو دیکھیا جے، بدر ہوندی ویکھی جے، احد ویکھی جے، احد دی جنگ ہوندی ویکھی، بولو تے صحیح، قرآن اتردا ویکھیا، کچھ بھی نہیں ویکھیا، بغیر ویکھن تو ہی سارا کچھ منے ہے۔ آقا فرماندے نے جنہ منو بغیر ویکھن تو منے ہیں، اللہ نو بغیر ویکھن تو منے ہیں، صحابہ نو بغیر ویکھن تو منے ہیں، قرآن اتردا بغیر ویکھن تو منے ہیں، جنہ کہا سارا ہی حق کے سچے پاک کے لا شک کے انہاں نو جنت دی 7 دفعہ خوشخبری دے دیو۔ اتنی بڑی بات، اور تسی بڑے خوش نصیب ہو، صحابہ عام لوگ نہیں، یہ وہ نفوس قدسیہ نے جنہ دے بارے قرآن اعلان کر رہے ہیں۔ فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ اللہ آندے نے میں انہاں دے دلان دے تقوی دا امتحان لیا، دلان دے تقوی دا امتحان لیا۔ اللہ امتحان دا لفظ سامنے آیا، اے جیڑے نبی دے شاگرد نے اے کیڑے مدرسے جھ پڑھ دے رہے نے، اللہ انہاں دی یونیورسٹی کیڑی ہے، انہاں دا مدرسہ کیڑا ہے، تے اللہ انہاں دا معلم تے مدرس کون ہے، تے انہاں دا نصاب کی ہے۔ فرمایا قرآن پڑھ دے جاؤ جواب آندا جائے گا۔ انہاں دا مدرسہ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ انہاں دا مدرسہ بیت اللہ، اونچی بولو کیڑا مدرسہ ہے؟ اللہ تھانو سارے انو لے جائے، اللہ جڑے ہولی آمین آندے نہیں انہاں نو بھی لے جائیں، اللہ انہاں سارے انو مکے مدینے لے جا۔ اللہ مدت گزریے سکھ دے انو جوگی سانگ بنان نو جی کردہ، تیرے کر دے دعالے نس نس کے اللہ پھیریاں پان نو جی کردہ، تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں، تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں، جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمران گان نو جی کردہ۔ میں لکھاں پاپ کما بیٹھا حج کر کے، میں شرمندہ ہاں منرے چج کر کے، بھلا چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردہ۔ تے گل بڑی کمال جے جیڑی مسجد تیرے پیغمبر دی نئی ریس گلاب تے امبر دی، جتھے ستائے اللہ تیرا نبی اوتھے مر کھپ جان نو جی کردہ۔ پھر کہہ دیو سبحان اللہ۔
اللہ تھانو ساریاں نو مقام ملتزم نہ چمڑن دی توفیق دے. پھر کہہ دیو اللہ اللہ اللہ. بابا جی مقام ملتزم دے قریب کھڑے نے تے پتہ کی آندے نے اللہ اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے کالا عمل نامہ ہنجواں نال دو لین دے. تیرا بوا چھڈ جاواں کتے میرے مالکا تیرے بنا کون میرے سچے خالقا. ہنجو لڑی سمسام نو پرو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے. اے منیا میں تیرے بوئے چ پھبدا نہیں جیڑا سجدہ تینوں لائے کہ او سجدہ نہیں پر ملتزم لاگے ذرا کو کھلو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے. دل کردہ تیرے بوئے دی دہلیز چملا حجر اسود سنے کہ چیز چملا منو چڑکی نہ موندا سدھا ہو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے. اللہ تکبیر مسلک حق اہل حدیث مولانا یوسف سروری صاحب. کوئی آکھے دا مدینے دی گل نہیں کر دے اللہ مانن نو جی کر دائے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں. جانا نا مدینے اسی مکے بھی جانے ہاں تے اچھی بولو آنوہ دے مدینے. میں کہا مدینے جائی دے کیونکہ حج ہندہ ہی مکے چھے. سارے مناسک کتھے نے حج دے عمرے دے سارے مناسک کتھے نے مدینے چ زیارتہ نے. مکہ بھی افضل مدینہ بھی ہو ساڑیاں روئے زمین تے بستیاں ہی دو نے ایک مکہ تے ایک مدینہ. سانو تے تیجی بستی وارا ہی نہیں کھاندی. آقا نے فرمایا تینہ جگہ تے جانا سواب ہے. مکے چ جانا سواب رہنا سواب آونا سواب مدینے جانا سواب رہنا سواب آونا سواب اقصی دے اندر جانا سواب آونا سواب رہنا سواب بیت اللہ چ نماز پڑھیں دا لکھ دا سواب ہے. مسجد نبوی چ نماز پڑھیں گا 1000 نماز دا سواب ہے. اقصی چ نماز پڑھیں گا 500 نماز دا سواب ہے. اور انہاں تینہ جگہ تو علاوہ کتے بھی بندہ جائے گا نا سواب دی نیت رکھ کے جانا بھی شرک ہے رہنا بھی آونا بھی شرک ہے. ساڑھے کو دے مکہ مدینہ ہی ہے. مکہ او شہر ہے جدے واسطے اللہ دے خلیل نے دعاواں کیتیاں نے. مدینہ او شہر ہے جدے واسطے رب دے حبیب نے دعاواں کیتیاں. دو ہی بستی ہے. کمال دی گل کیتی اللہ مانن نو جی کردائے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں. دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر. وعدہ ہو جائے میرے ایمان اندر جا زیارتاں پاواں مدینے دیاں. دسا مدینے دا کی سونا کر کر سونا جی جی سونا دل کھچ دیاں وانگ مشوکان دے پیڑا بکریاں گاواں مدینے دیاں. اے شربت سندل کس کم دائے پانی پین والا زم زم سوڑ پسروری کو لو. اے شربت بزوری کس کم دائے پانی پین والا زم زم دائے. مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں. اینا دا مدرسہ بیت اللہ ہن معلم کون ہے فرمایا ہو والذی بa'ث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اونا دا معلم تے مدرس محمد الرسول اللہ آئے ان پڑھاں دے وچوں نے امیاں دے وچوں نے
آئے امی بن کے نے امیاں دے نگے بن کے آئے نے امی انہوں آندے نے جڑا کسے انسان کو لو نہ پڑھیا ہوئے ڈائریکٹ رب رحمان کو لو پڑھیا ہوئے امی کیا انہوں جاندہ ہے جدا زمین تے استاد کوئی نہیں مائیکل ہارٹ ایک بہت بڑا مصنف عیسائی گزرے ہے انہیں دنیا کے 100 عظیم انسان کتاب لکھی ہے وہ دے فرینڈ دے اتے مین ٹائٹل دے اتے نا آمینہ دے لال دا لکھ دا ہے آندہ دنیا دا سب تو عظیم انسان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پوچھیا کیوں لکھے آئی آندہ میں 99 بندیاں دی سیرت دا مطالعہ کیتا ہے کسے دے 10 استاد کسے دے 20 کسے دے 3 ایک کی زمین تے ہستی گزری ہے جدا زمین دی دھرتی تے رب نے استاد بنایا ہی کوئی نہیں تے آقا فرماؤندے نے انما انا بعثت معلما او لوگوں میں پوری کائنات دا معلم بن کے آیا ہوں ان معلم تے مدرس کون ہے محمد رسول اللہ کون ہے محمد صحابہ دا مدرسہ بیت اللہ تے معلم تے مدرس کون ہے محمد الرسول اللہ نصاب کی ہے کتاب اللہ پڑھنے والے کون نے اصحاب رسول اللہ امتحان لین والا کون ہے امتحان اللہ تے رزلٹ کیے رضی اللہ تے تبغہ کیے حزب اللہ جیڑا نہیں مندہ او پکا لعنت اللہ جیڑا نہیں مندہ او پکا ویکھ لے تو انہیں فیل ہوئے کے پاس ہوئے قرآن اندہ اولائک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ و اجر عظیم اللہ دینے میں انہاں دیاں جیباں چجرے عظیم دے ٹگڑ پا دیتے ہیں تو فیل پاس دیاں گلہ کرنا ہے اجے بھی سمجھ نہیں آئی آج بھی ایتا طائف دے اندر عبداللہ ابن عباس دے نام نہ لائبریری ہے اس لائبریری چ پتھر پئے نے انہاں پتھراں تے ایتا عبداللہ بن عباس نے آپ لکھیاں نے جیڑیاں ایتا میں ہون لگا پڑھنے عبداللہ بن عباس نے انہاں پتھراں تے لکھیاں نے آج بھی موجود نے اللہ تینو لے جائے تے ویکھ کے آئی وہ کیڑیاں ایتا نے الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم خالدین فیہا ابدا ان اللہ عندہ اجر عظیم ویکھ لے جے بھی نہیں سمجھیا اے اجر عظیم اللہ کیوں دیتا ہی فرمایا انہاں دا نصاب عظیم ہے قرآن بھی عظیم ہے وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِّنَ الْمَثَانِي وَالْقُرْآنَ الْعَظِيمَ قرآن بھی عظیم ہے جن نے نازل کیتا ہے او دا عرش بھی بولو بولو فَإِن تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ عَلَيْهِ تَوَكَّلْتُ وَهُوَ رَبُّ الْعَرْشِ الْعَظِيمِ جنہیں نصاب پڑھایا او دے اخلاق دیاں واریاں آئیاں اللہ فرماندے نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ
اور قرآن سناوا اللہ فرماندے نے وَسَّتُوَنَا فیل ہو گئے وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ مِنَ الْمُهَاجِرِينَ وَالْأَنصَارِ وَالَّذِينَ اتَّبَعُوهُمْ بِإِحْسَانٍ رَضِيَ اللَّهُ عَنْهُمْ وَرَضُوا عَنْهُ وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا أَبَدًا ذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ قرآن بھی عظیم ہے تے اچھی بولو نبی دے صحابہ دا اجر بھی عظیم ہے تو مندہ نہیں اے ویکھ لے پیغمبر دے یار وفادار اونے جنہ دیاں جیباں دے اندر اللہ نے اجر عظیم دے ٹکڑ پا دیتے نے تو آنے فیل ہو گئے قرآن اندے اولائک علی ھدی من ربہم واولائک ھم المفلحون یہ سارے ہدایت نے فلاح پا گئے اولائک من الصالحین سارے ہی نیک نے اولائک علیہم صلوات من ربہم ورحمہ جیسے صلوات دا لفظ ہوتا ہے نا اگلے دن ایک محدث کہن لکھیا سی انہیں صلوات دا معنی ہے وے رب اپنے نبی دے صحابہ دے تذکرے اپنے فرشتیاں چ بہ کے کرتا ہے وَأُولَئِكَ هُمُ الْمُهْتَدُونَ سارے ہی ہدایت یافتہ نے اولئک هم المؤمنون حقا اولئک هم المتقون اولئک هم الفائزون اولئک هم الراشدون اولئک سيرحمهم الله اولئک هم الصدیقون اولئک هم الصادقون اولئک کتب فی قلوبہم الایمان اولئک حزب اللہ صحابہ دی عظمت چینا قرآن رات مکجے قرآن نہ مکے قرآن ہی پڑھی جائیے نا نبی دے صحابہ دی شان مک دی نہیں اللہ اندے نے رضی اللہ عنہم میں اینا تے راضی ہے میرے تے راضی ذرا غور کرو نا چھوٹی ڈگری ہے 1,24,000 کمو پیش انبیاء دنیا تے آئے نے کسے نبی دے صحابی نو ڈگری نہیں ملی رب نے کیا ہے میں اینا تے راضی ہے میرے تے راضی یہ بڑی وڈی ڈگری جے جنت چ جانا جے نا قیامت نو اچھی کبو جانا ہے اللہ کہن کے جنتیوں کے چیز دی لوڑ ہے آجے اللہ لوڑا تے مک گئی نے ادھروں گمان کرنے ہیں ٹہنی سامنے ہوں دیئے پھل توڑنے ہیں موج پانے ہیں بلکہ آقا فرمائے قیامت نو نا پرندہ روسٹ ہو کے نا بٹیرا ایتھے تے روسٹ کرنا پہندہ رہا عیسیٰ بھی آج منو بٹیرے کھوائے نے تاں قرآن پڑھیا جائے بولتے نہیں بٹیرا پہ کے نا پلیٹ چ جنتی دے سامنے آ جائے گا تو پتہ کی کہے گا بٹیرا جنتیہ کھاندہ کیوں نہیں بٹیرا آکھے گا تو کھاندہ کیوں نہیں اللہ اکبر تے ویکھو حوراں بھی ہون گیاں پتہ جے نا حوراں بول دے رہے ایک منہ دا مولوی جی 72 ملنیاں نے میں کہا حوراں عملان دے صاحب نہ ملنیاں تو کٹھیاں ہی 72 لین دے ہیں میں کہا اگر کردار چنگا ہویا تے حوراں جے نہیں تے جے کردار برا ہورے تے وڈ تے پہنے ہو تے پہنے ہی پہنے ایتھے تو ایک بیٹی پہن دا رشتہ کرنا ہوئے تے منڈے دا حسب و نسب وینا ہے ویندے ہو کہ نہیں پراواں دی وکھری سڑ پیرے پیو دی جتی ٹوٹ جاندی ہے بچی دا رشتہ اللہ نے تو ایک دینا ہے دینی ہے تے 100 پون چھان کرنا ہے میں تینوں 70 دینی ہے میں کچھ نہیں ویکھنا بول دے رہی ہوں میں بھی کچھ ویکھ کے دینی ہے بھی تیرا کردار ہوراں لینا لگے ہورے کھانا لے وہ کردار چیک ہونا جے پھر ہوراں ملنی ہے تو اتھو کردار چنگا بنا کے جایا جے
حوراں بھی ملنیاں نے تے اللہ کہن گے جنتیوں کی چیز لوڑ اللہ کو نہیں لوڑا ہے تھے کیڑیاں رہ گئی یعنی جنت فرمایا دو چیزیں ایسیاں نے جیڑیاں اس تو قبل میں کسے نبی نو بھی نہیں دیتیاں حدیث بخاری دی ہے پہلی گل لے وے جنتیوں آج میں تھانو اپنا دیدار کرانا چاہنا کرنا جنا انشاءاللہ بولو وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے ودو ود نعمتاں تے لہراں بہراں ہونیاں پانی شراب شاید دودھ دیاں نہراں ہونیاں موجاں لیندے اوتھے رب دے اے پیارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے تے گل بڑی باکمال جنتی کھاندے ون تے سونے پھل ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے کستوری نال لگے وچ گارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے ایک اٹ چاندی دی ایک اٹ سونے دی مٹی امبر دی گارا کستوری دے خطاب ہوتے بھی یوسف وہ کبھو انشاءاللہ کی ہوئے انشاءاللہ جے معاہدہ نہیں جانا تو پھر جانا کنے میں تے اگے سن لو پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی صدا رہن والی ہوتے جوانی ہوئے گی بڑھیا ہونا ہی نہیں کیوں بابے ہو بڑھیا ہونا ہی نہیں ایتھے ہی بڑھے ہوئے ہو اوتھے نہیں ہونا اوتھے قد بابے آدم دا ہونا 90 فٹ جوانی نبی عیسیٰ دی 33 سالہ حسن نبی یوسف دا آواز نبی داود دی صبر نبی ایوب دا بولی آمینہ دے لال دی تو مزہ نہیں آ جائے گا وہ بول دے نہیں آ رہے او دو جانا ہے اللہ اکبر پجی ہوئی مچھی دی فیصلہ بادی ہو پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی صدا رہن والی ہوتے جوانی ہوئے گی ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہونگے وچ جنتاں دے عجب کڈا سونا سما اوپر بہار ہوئے گا جدو سونے اللہ دا دیدار ہوئے گا اللہ جنے کڈا سونا سما اوپر بہار ہوئے گا جدو سونے اللہ دا دیدار ہوئے گا ویندے رب نو پہ اوتھے اے سارے ہونگے کہو انشاءاللہ اللہ کہن گے جنتی آج میں تھانو اپنا دیدار کرانا چاہنا وہاں اللہ آؤنگے نور دے پردے چکن گے جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھی دا ہے تے دوسری آخری نعمت کی ہے جنتی فرمایا جنتیو آج میں تھوڑے تے راضی ہو گیا آج تو بعد میں تھوڑے تے ناراض ہونا ہی نہیں جنتیاں دی آخری نعمت رب دی رضا آخری نعمت جنت تے ابو بکر دیواری آئی رب دنیا چی آندہ ابو بکر میں تیرے تے راضی ہاں عمر میں تیرے تے راضی ہاں عثمان میں تیرے تے راضی ہاں طلحہ زبیر میں تھوڑے تے راضی ہاں سعد سعید میں تھوڑے تے راضی ہاں بدر احد خندق والیوں میں تھوڑے تے راضی ہاں پتہ اے چل دے جتھے جنتیاں دی نعمت دی انتہا ہوندی ہے اتھو نبی دے صحابہ دی عظمت دی ابتدا ہوندی ہے اینی نبی دے صحابہ رضی اللہ عنہم ورضوان اولئک حزب اللہ اللہ دینا میری جماعت ہے میری عمران خان دا میری جماعت ہے نواز شریف آندہ میری جماعت ہے بول دیں اب پی پی والے آندے نے میری جماعت ہے کوئی آندہ او میری جماعت ہے تے اللہ آندے نے اولئک حزب اللہ خبردار بھائی آگے کی کیا اللہ خبردار لکھیا ہوندہ ہے نا کھمبے دے اتے خبردار اینے 1000 وولٹ بجلی تو گزر رہی ہے خبردار نیڑے نہ جایا جائے بول دے اللہ بھی آندے نے اللہ خبردار میرے صحابہ تے تنقیس نہ کرے آجے
میرے صحابہ تے تبصرے نہ کرے آجے ابو بکر و عمر دے خلاف ہرزہ سرائی نہ کرے آجے الا خبردار پہلو کیا اولئک حزب اللہ پھر اگے کیا الا خبردار ان حزب اللہ اے بے شک میری جماعت تکے نالی کہہ دیتا ہے ہم المفلحون سارے ہی کامیاب نے یہ آندہ 4 پاس ہوئے باقی فیل ہو گئے 1,44,000 سے آبادی جماعت یار فیصلہ آباد کو سکول ہوئے 500 تعداد ہوئے بچیاں دی 496 فیل ہون 4 پاس ہون کیدہ قصور ہے استاد دا ہی ہے نا ہون ایک بندہ کہ 1,44,000 جو 4 پاس ہوئے باقی فیل ہو گئے تے اٹیک کی دے دے وے بولو نا امینہ دے لالتے وے نا بولتے نہیں اٹیک تے نبی دے وے لیکن ڈائریکٹ اٹیک کر نہیں سن سکتے انہا اٹیک صحابہ دے وائنہ پیغمبر دی ذات تے کیتا ہے میں کہنا اولاد تا پتا ماں باپ تو لگ دے باغ دے پھل تا پتا مالی تو لگ دے شاگرداں دا پتا استاد تو لگ دے صحابہ دا پتا مصطفیٰ تو لگ دے میرے نبی دی سیرت نو صداقت دی شکل جو ویکھنا ہی تے ابو بکر صدیق نو ویکھ لے اگر نبی دی عدالت نو تو سیرت دی شکل جو ویکھنا ہے حضرت عمر فاروق نو ویکھ لے میرے نبی دے شرم و حیا نو ویکھنا ہی شخاوت نو ویکھنا ہی میرے نبی دے عثمان نو ویکھ لے نبی دی شجاعت نو ویکھنا ہی حضرت علی حیدر کررا نو ویکھ لے نبی دے تقوی تے زہد نو ویکھنا ہی عبیدہ ابن جراح نو ویکھ لے نبی دے حافظے نو ویکھنا ہی 5374 حدیث تے حافظ ابو ہریرہ نو ویکھ لے نبی دی سیاست نو ویکھنا ہی حضرت امیر معاویہ نو ویکھ لے پیغمبر علیہ السلام دے جہاد نو ویکھنا ہی سیف من سیوف اللہ حضرت خالد بن ولید نو ویکھ لے اور نبی دی استقامت نو دیکھنا ہی تے حبشے دے کالے بلال نو ویکھ لے نبی دی جلوت تے خلوت نو ویکھنا ہی میری ماں عائشہ صدیقہ نو ویکھ لے نبی دی جلوت دی بھی ساتھ نے خلوت دی بھی ساتھ پیغمبر دی جنی خلوت دی زندگی ہے ماں عائشہ نے بیان کی میرے نبی دی جلوت بھی پاک ہے اونچی بولو خلوت بھی نبی دی جلوت بھی دین ہے تے آقا دی خلوت بھی دین ہے یہ ہے میں نبی دے سیاست اوے شگردی جنان پیارے دی کی تھی اللہ تھنو نبی دے صحابہ دے لڑ لائے پھر کہہ دیو شگردی جنان پیارے دی کی تھی عمر ساری اندر نظارے تے بیتی اشارے تے بیتی دوارے تے بیتی میرے نبی دیاں فوجاں قطاران دے ساتھی او لیلان دے ساتھی نہاران دے ساتھی او غاران دے ساتھی مزاران دے ساتھی جیڑا میرے نبی دے صحابہ نمندہ بلاسی قسم خدا دی جہنم نجاسی تو وہ انشاءاللہ اس واسطے تو آنا بدل گئے معاذ اللہ میں تو کہنا وہ پانی نہیں بدلیا جیڑا نبی اسماعیل دیاں ایڑیاں دے تھلیوں نکلیا زمزم پیتا جے کہ نہیں بولو اللہ تو انہوں پیائے زمزم کتوں نکلے ہے پتہ جی مکے جی نکلے ہے پر نکلے ہے کہ پتہ جی حضرت اسماعیل علیہ السلام بے تابینہ رو رہے نے پیاس پوکھ دی ویت اماں جی حاجرہ صفا تو مروہ مروہ تو صفا صفا تو مروہ 7ویں چکر تے مروہ تے کھڑیاں نے اللہ نے کہا جبریل جا جلدی جا ہون میری بندی بے بس ہو گئی جیڑا ہے نا اسماعیل دے پیر جڑیاں دوویں لتاں چکیاں نے اسماعیل رو رہے نے ایڑیاں دے تھلے جا کے اپنا پار مار
جبریل نے پر ماریا پانی دا چشمہ نکلیا لیکن اس پانی نو ایڑیاں نبی اسماعیل دیاں لگیاں وہ پانی نو اسی گیلراں وچ پا کے گھر لے ہونے کئی سال پیا رہندا نہ او دا رنگ بدلدا ہے نہ مزہ بدلدا ہے نہ ذائقہ بدلدا ہے بولو کیوں جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے او دا ذائقہ نہ بدلے مزہ نہ بدلے رنگ نہ بدلے یار جس صحابی نو نبی دا سینہ بھی لگ جائے پسینہ بھی لگ جائے وہ کیویں بدل سکدا ہے بول دے نبی دا تے سینہ بھی آلہ ہے پیغمبر دا پسینہ بھی آلہ ہے پسینہ کتنا آلہ ہے حضرت عبداللہ بن ام مکتوم نو پوچھنا لے پوچھیا عبداللہ تو اکھا تو نبی نے نبی پاک نو بڑی جلدی لبنے تے عبداللہ بن ام مکتوم آندے نے نبی دے پسینے دی خوشبو یہ نہیں ہے منو گلیاں دس دیندیاں نے ایتھوں دی آمینہ دے لال ننگے نے بی بی ام سلیم نبی دا پسینہ لا کے بوتل جے بند پیاں کر دیاں نے پوچھیا ام سلیم تو میرے پسینے نو کی کرنے سونیا میرے کر کستوری ہے میں چاہنی او دے اندر تھوڑا پسینہ مکس ہو جائے او دی خوشبو اور زیادہ ہو جائے حضرت انس دے کر مہمان آؤندے نے انہاں نے اسرا رومال چ روٹیاں لپیٹ کے رکھیاں پونا گندا سی مہمان آندے نے یار پونا انس دھو لینا سی انہاں اتوں لایا جا کے تندوری سے سٹ دیتا ہے اگ چ کہن لگے انس تو غصے ہی کر گیا تینوں کیا دھو لین تو اگ جی سٹ چھڑیا تھوڑی دیر گزری اگ چوں رومال کڈیا جھاڑیا روٹیاں دے وچھایا تے مہمان آندے نے ساڈی اکھ نے ایویں دا منظر نہیں ویکھیا ایک کپڑا کیویں بچ گیا ای اگ چوں انس گل تے دس تے حضرت انس آندے نے جگاں دے پیر ایک دن میرے گھر تشریف لے آئے پسینہ پونجن واسطے آپ نے کپڑا منگیا میں آپ نو کپڑا دیتا پسینہ صاف کر دے رہے تے جدو آپ چلے گئے اے رومال نو اساں سنبھال لیا جدو گندا ہوندا ہے نو کدی پانی نہ نہیں اسی دھوندے نو اگ چ سٹنے آ نبی دے پسینے دی برکت ہی نہیں ہے میل سڑ جاندی ہے کپڑا بچ جاندا ہے او جس کپڑے نو نبی دا پسینہ لگے او کپڑا اگ چ نہیں سڑدا تے جے صحابی نو نبی دا سینہ بھی لگے پسینہ بھی لگے او کیویں سڑ سکدا ہے بول دے نہیں علم نشرح لکو سینہ میرے پیر دا سناواں علم نشرح لکو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا جیڑی گلی گیا او گلی مہکا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا مدنی دے لبات کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا پھلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا گل بڑی باکمال فیصلہ آبادیو جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوکو حقدار بن گئے کہو سبحان اللہ اکبر کبیرہ جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوکو حقدار بن گئے جنو جنو آقا سونا سینے نال لا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا کون نبی دے صحابہ قرآن اعلان کر رہا ہے اللہ فرماندے نے قد افلاح المؤمنون ادھر میرے وال ویکھو توجہ قد افلاح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فإنهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذین هم لأماناتهم وعهدهم راعون والذین هم على صلواتهم يحافظون
هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. نعرہ تکبیر. مسلک حق اہل حدیث مولانا یوسف سروری صاحب. آئیے ذرا غور کیجئے. فلاح پا گئے مومن، نمازاں چ خشوع خضوع کرن والے، لغو گلاں تو پرہیز کرن والے، اللہ دے راہ چ خرچ کرن والے کون نے؟ نبی دے بولیا جناب، نبی دے. اللہ تھانوں مدینے لے جائے. مدینے دے اندر اج بھی ایک راجی بینک ہے، راجی بینک، وہ دے اندر نا کرنٹ اکاؤنٹ اج بھی حضرت عثمان دا کھلا ہے رضی اللہ تعالی. مدینے دے اندر بیرے عثمان جڑا کنواں ہے نا، حضرت عثمان نے 35,000 درہم دے کے اپنی ذاتی جیب چو خریدیا. آج دا 1 کروڑ 10 لاکھ روپیہ بنتا ہے. آج تو کچھ سال پہلے میں دا ایسٹیمیٹ کڈیا سی، ہن دا نہیں پتہ، ہن تے درہم بھی ود گیا. بول دے نہیں کیوں جی بھائی شراز؟ ہن درہم ود گیا. ادو درہم چاندی دا سی، دینار سونے دا سی. تے حضرت عثمان نے ایک وقت تے 600 اونٹ دیتا ہے نا، ایک وقت 940 اونٹ دیتے، 60 گھوڑے دیتے، 10,000 دینار دیتا. 940 اونٹاں نو اگر ضرب دیتی جائے نا 5 لاکھ دے نال، 5 لاکھ دا اونٹ لایا جائے تے 47 کروڑ روپیہ بنتا ہے. 60 گھوڑے ہون تے 2 لاکھ دا گھوڑا 1 کروڑ 20 لاکھ روپیہ بھی بنتا ہے. 2 لاکھ دا جے گھوڑا ہے نہیں. جڑے عثمان کو گھوڑے سن وہ کوئی عام گھوڑے تو نہیں سن نا، انہاں دے اونٹ کوئی عام اونٹ سے نہیں سن نا. 10,000 دینار دیتا، 5.5 کلو سونا بنتا ہے. 5.5 کلو سونے دا ذرا جا کے نا سویرے ایسٹیمیٹ لوایا جے کسی سنیارے کو کنا پیسہ بنتا ہے. تو ایتھے 10,000 20,000 مسیتے دے گیا نا، میں جی چندہ دینا مسیتے. ایک ہور بھی سخی ہے جی حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی. سیر و علام النبلاء علامہ ذہبی رحمہ اللہ لکھ دینے، عبد الرحمن بن عوف اتنا بڑا تاجر سی، ایک اونٹ شام دی منڈی چوں نکل رہا ہے، دوسرا اونٹ مدینے چ داخل ہو رہا ہے. اتنے بڑے سے. اور ایک دفعہ 700 اونٹ آیا مدینے چ، ایک اونٹ سے 5 من وزن لدیا. تے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ، میں اماں جی عائشہ دے کول بیٹھا، ماں جی عائشہ بیٹھے نا کچے مکان کمن لگ پے. اماں جی فرما دیا نا انس کو زلزلہ آ گیا؟ فرمایا نہیں ماں جی زلزلہ نہیں آیا. عبد الرحمن بن عوف دے اونٹ لدے کافرے دے نا مال دے، وہ مدینے چ داخل ہو رہے نے. انہاں دے وزن ہی اینا، مدینے دیاں کچیاں دیواراں تے مکان انہاں دے وزن دی وجہ تو کم دینے پے. تے اماں جی فرما دیا اچھا وہ عبد الرحمن بن عوف جی دے متعلق آقا نے فرمایا سی میرا عبد الرحمن جنت چ ڈاری ماردا داخل ہو جائے. وہ پتا جی عبد الرحمن بن عوف جدو آقا دنیا تو گئے تھے آپ دے 9 گھر سن. عبد الرحمن بن عوف نے مسجد نبوی وچ کھڑیا ہو گئے کیا سی اج تو بعد نبی دے 9 گھراں دا خرچہ کلا عبد الرحمن بن عوف دے. اور جدو فوت ہوئے انہاں دی ایک بیوی نو کنا مال آیا پتا جی؟ 4 بیویاں سن، 4 بیویاں نو 80 ہزار دینار آیا. تے سونے دیاں اٹاں کہاڑیاں نہ کٹ کے دتیاں تے بکریاں دا پتہ ہی کوئی نہیں کنا کوئی. یہ عبد الرحمن کون ہے جڑا ہجرت کر کے مکے جو مدینے آئے؟ بیوی سہریاں کھو لئی، بچہ بھائیاں نے کھو لیا، جائیداد اپنیاں نے کھو لئی، ننگے پیری چل کے ٹاردا لباس پایا مدینے آ گئے. آقا فرماندے نے عبد الرحمن آ گیا جی، اللہ رسول آ گیا، سب کچھ لٹا کے آیا. فرمایا عبد الرحمن سب کچھ لٹا کے آئے، رب کو لو جنت پا کے آئے. تو کچھ بھی نہیں لٹا کے، لیکن اللہ نے پھر اتنا مال دیتا. یہ بھی تاج ہے. حضرت انس کو حدیث سنی جدو اماں عائشہ نے کیا آن کے عبد الرحمن بن عوف نے سنائی. عبد الرحمن اماں جی عائشہ گئے، ماں جی واقعی حدیث سنی؟ فرمایا ایک دفعہ نہیں کئی دفعہ. اعلان کیتا مدینے تے 4 دروازے 700 اونٹ کھلار کے بیمہ پلانے، بیمہ سامان، بیمہ اونٹ سارا کچھ مدینے دے فقراء ہی دے دیو. اور حضرت عثمان نے جڑا کنواں خریدیا وہ دوالے 1500 باغ کھجوراں دا، 1500 باغ. وہ دی دیکھ بھال آلے سعود نے کیتی، وہ دا پھل مکے دیاں عرب دیاں منڈیاں چ وکیا. سارا پیسہ کتھے آیا؟
عثمان دے کون چے اے پاکستان دی حکومت نہیں اے ہوندی تے نہ باغ بھی نہیں رہن دینا بول دے اے ٹیکس ایویں تے نہیں تھانوں لگ دے انہاں دے اپنے ٹھڈ پورے ہون تے تھانوں ٹیکس معاف کرنا آئے دن ٹیکس ہر مہینے بجلی ودی ہوندی ہے کوئی توک ہی نہیں پاکستان غریب مرن دے نے خودکشیاں کر کے کنے لوگ نے جڑے احتجاج انہاں دی سنتے ہی نہیں سنی نہیں جانتے او پیسے دی پھر ایک جگہ خریدی ہے مدینے دے اندر او دے اوتے ایک بلڈنگ بنی ہے فندق وقف عثمان بن عفان رضی اللہ تعالی جدوں میں جانا وہ بلڈنگ ویکھ کے ہونا سپیشل اج بھی ہے مدینے وہ دی سالانہ آمدن بھائی عثمان پتہ کنی ہے 50 ملین ریال 25 ملین ریال آج بھی مدینے دے فقراء یتیم مساکین بیوہ عورتیں تقسیم ہو رہے ہیں اور 25 ملین ریال آج بھی حضرت عثمان دے اکاؤنٹ چ جمع ہو رہے ہیں اور مدینے دا جڑے بلدیہ دے دفاتر نے انہاں دے پانی تے بجلی دا بل آج بھی حضرت عثمان بن عفان دے نام آ رہے ہیں آج بھی ہن بھی انہوں میں کرامت نہ کہا دے اور کی کہا اے نہیں ولی تے ولیاں دی کرامت ہی عثمان گئے نو کنی 35 ہجری چ حضرت عثمان شہید ہوئے نے صاحب لاؤ کنے سو سال ہو گئے نے لیکن اکاؤنٹ آج بھی چل رہے اور قیامت تک چلنا ہے والذین هم للزکاة فائلون اللہ وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إِنَّهَا سَاءَتْ مُسْتَقَرًّا وَمُقَامًا والذین اذا انفقوا لم یسرفوا ولم یقتروا وکان بین ذلک قواما والذین لا یدعون مع اللہ الہا آخر ولا یقتلون النفس التي حرم اللہ الا بالحق ولا یزنون ومن یفعل ذلک یلقى أساما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما ومن تاب وعمل صالحا فإنه يتوب إلى الله متابا والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما والذين إذا ذكروا بآيات ربهم لم يخروا عليها صما وعميانا والذين يقولون ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما اللہ جس نبی تے چٹھی اتاری ہے دے روزے تے کروڑا رحمتہ نازل نبی دے صحابہ عباد الرحمن نے زمین تے چل دے نے تے کسے نو دکھان دے ہی نہیں تے او نانا جاہل مخاطب ہوندے نے آندے نے قالو سلاما او جاہلانہ مخاطب نہیں ہوندے والذین یبیتون لربہم سجدا وقیاما ہائے ہائے
نبی دے یاراں دیاں راتاں کلباں چ نہیں گزردیاں، میں خانیاں چ نہیں گزردیاں، قبراں تے دھوئیں تخا کے نہیں گزردیاں، قبراں تے بھنگاں تے چرساں پی کے نہیں گزردیاں، لوکاں دے چگے لٹ کے نہیں گزردیاں۔ اینا دیاں راتاں والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ قرآن تو بڑا ہی میٹھا ہے، اینا تے شاید دا ڈرام بھی میٹھا نہیں جس نبی تے سینے تے چٹھی اتاری ہے اللہ دے روزے تے کروڑا اربا خربا رحمتہ نازل فرمائے۔ مکہ فتح ہوندہ ہے تے ابو سفیان نے کلمہ پڑھ لیا تے گھر گیا تے ہندہ نو آندہ تو بھی کلمہ پڑھ لیا، ہندہ نے وٹ کے چپیڑ ماری ابو سفیان چوری دے منہ تے، آندھی یہ ساری زندگی محمد دی مخالفت چ گزار دیتی ہے تے چھیتی کلمہ پڑھ گئے، ہن منو بھی آنا پڑھ لے، جا کام کر میں نہیں پڑھنا۔ یہ جو فجر دی نماز پڑھ کے گھر گیا نا تے اجے دروازہ کھولیا نہیں تے اگوں ہندہ دے کلمہ پڑھن دی آواز پئی آوندی ہے۔ پوچھیا ہندہ تو تے بڑی سخت دل ہے تے کلمہ کیوں پڑھنی ہے بھئی؟ ہندہ آندھی ہے ابو سفیان تینوں میں کی دساں، پچھلی رات دا ٹائم سی تے میں کعبۃ اللہ دے اندر نظر مارنیاں، منو تے اسی بیت اللہ فتح ہویا ہے، نبی دے صحابہ نے شرابہ پیتیاں ہون گیاں، کوئی کنجریاں ناچ کر دیاں ہون گیاں، لیکن میں جا کے ویکھیا ہے تے پیغمبر دے یاران نے بیت اللہ نو گھیریا سی، کوئی شکرانے دے نفل پردہ سجدے چ ڈگا، کوئی رکوع چ ڈگا، کوئی قیام چ کھڑا ہے تے رون ڈے نے۔ میں نبی دے یاران دے سجدے رکوع ویکھ کے کلمہ پڑھن تے مجبور ہو گئیاں۔ والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ رات لنگ جائے نہ نبی دے صحابہ دی بات مکے تے نہ نبی دی نعت ہی مکے، بول دے تے نبی دے یار والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم، تیرا در چھڑ کے کتے جاواں میں، کنو دل دا حال سناواں میں، اور کدے اگے ترلے پاواں میں، بوا ہور کوئی مینو وکھا دے تو، دل قدسیاں دے تڑپا دے تو، سائیں وحدت ناد وجا دے تو، تیرے در تے آئے روڑ روڑ کے، تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ گے، سر سٹ کے ہتھانو جوڑ جوڑ کے، ایک خیر دا چٹکا پا دے تو، اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں، ساڑیاں منتاں نے تیرے اگے زور نہیں، ساڑے پاپاں دی گٹری پھول نہیں، جا بخش دیتا فرما دے تو، ربا آن ڈگے در تیرے دے، رکھ آساں فضل گنیرے تے، ہن سختی نہ کری میرے تے، جا بخش دیتا فرما دے تو۔ یہ نبی دے یار رون والے نے، اللہ نو منان والے۔ آج کل دے ولیاں دے بڑی عجیب کرامتاں نے نا، انہیں اتھوں ملنگنی کڈی، انہیں اگے ویچی، انہیں پھر اگے ویچ چھڑی، انہیں او دی لین دی اندہ بھی کرامت ہی ہے، وہ بول دے نہیں، یہ ولی ہے نا نو آدھے، وہ بولو دے صحیح، جو پابند سوما صلاتاں دا ہووے، ادا کرنے والا زکاتاں دا ہووے، نہ پیتی زنا دیاں گاتاں دا ہووے، نہ سننے والا لغو باتاں دا ہووے، بری نظر کر کے جو نہیں چاک دائے، قرآن اس نو ولی آکھ دائے، ولی او نہیں ہندہ جو تومبا وجاوے،
ते किंग उत्ते जेड़ा ससी हीर गावे, मिर्जा ते सहबा जिनू हाल पावे, वली हरगज नाच करके ना दिखावे। बहू बेटी लोकां दी जो तकदे ने, वली नहीं बदमाश जगदे ने। वली ओ नहीं हुंदा जो पंगा कुटावे, नशा पी के तुर दियां खबरां ले आवे, कुकड़ बटेरे ते कुत्ते लड़ावे। वली हरगज रोटी मंग के न खावे, शक वाली रोटी दे नेड़े वली नहीं जे जांदा, रिज़क पाक अल्लाह वली नू खवांदा। वली हुंदा मखलूक विच नेक बंदा, वली दाड़ी उत्ते फराउंदा नहीं रहिंदा। बोलदे नहीं इत्थे वलियां दा म्यार बड़ा अजीब है, मुछां भी चटम ते दाड़ी भी चटम। मैं थोड़ी जी सुर्खी ला दो, शरीफा बीबी लगे। वली हुंदा मखलूक विच नेक बंदा, वली दाड़ी उत्ते फराउंदा नहीं रहिंदा, ना पाउंदा तमाला मोडे रख डंडा। वली कोलो हुंदा नहीं कोई कम मंदा, वली दिन रात अंदर इबादत लगांदा, वली वेखिया खुदा याद आउंदा। जे सहाबा वली नहीं ते जिवें जमीन दी धरती ते वली, बोलो तो सही, है ही कोई नहीं। जमीन दी धरती दे उत्ते वली है ही कोई नहीं, बोलते नहीं, है ही कोई नहीं। आओ नबी दे सहाबा आखिरी गल करा, जदों इन्हां ने हातम ताई दी बेटी नूं कैद करके आंदा है, हातम ताई दी बेटी नूं कैद करके जदों मदीने च आंदा, इहदे सिर नंगा सी, इहदा नाम सफा है, अदी दी भैन है। हातम ताई नूं जानदे हो ना, बड़ा सखी इहदा बाप सी यमन च, ते हजरत अली ने यमन ते हमला कीता ते इस्लाम दा परचम लहरा दिता। बाल बाक एक बुत सी, बाल बाक एक बुत सी, वो बुत नूं भी तोड़ दिता ते उत्थों ना हातम ताई दी बेटी नूं गिरफ्तार करके आंदा, इहदा सिर नंगा। जदों आका दे सामने आई ते नबी ने अपना ना कंबल पाक मुजम्मल चादर दे सिर ते दे दी। मस्जिद नबवी च खैमा लग गया, इनू कैद कर दिता। इन्हें बिलाल दी अजान सुनी, नबी दा कुरान सुनिया ते कलमा पढ़ के मुसलमान हो गई। ते पता की आंदी आंदी अल्लाह रसूल मेरा भाई ने जाके शाम दे जंगल च डेरे लाए ने, मैनू उत्थे पहुंचाओ, उन्होंने मैं जाके दसा किथे लुकदी फिरनी है, किथे लुकदा फिरना है। अल्लाह ने कायनात दे सारे सुकून ते मुहम्मद दियां जुतियां च ही रख दिते ने। आका फरमाते ने उधरों काफला आएगा, मैं तेनू भेज दियांगा सफाहा, परेशान क्यों नहीं। पर मैं किहे काफले ना नहीं जाना, जेड़े तेरे यारां ने यमन चों आंदा वही मैनू शाम च छड्ड के आउणगे। काफला तैयार होया, इनू एक ऊठनी ते बिठाया, चलदे चलदे शाम दे जंगल दे करीब पहुंचदे ने ते दूरों अदी वेंदा एक बीबी है जिहड़ी सवारी ते सवार है, ये ते मेरी मां जम्मी भैन सफाहा है। अल्लाह अल्लाह तवज्जो करया जे ते अगों वांडी आउंदा, भैन नूं उतारदा, आंदा नहीं भैणा बाकी गल्लां बाद च करांगे, इन्ने दिन मदीने रह के आई है, दस तेरियां इज्जतां दा की हाल है, एडे एडे जवानां नाल सफर करके आई है जंगलां दे विचों, दस तेरियां इज्जतां भी महफूज ने कि नहीं। हुण अदी दी भैन की आंदी है वे वीरा ओ इज्जत ते मैनू तेरे घर दी चार दीवारी च नहीं मिली, जेड़ियां इज्जत मुहम्मद दियां जुतियां चो पा के आई हां, ओ हया ते मैं तेरियां अखां च नहीं वेखिया, जेड़ा हया मैं मुहम्मद दे यारां दियां अखां च वेखिया। ते पता की आंदी है, सुनो सुन वे वीरा, जेड़े वांग फकीरा नाल मेरे नी आए, पैरी चपलियां खजी वालियां ते टाट गलां विच पाए, बोरियां दियां लक चादरां वलियां ते डब्बा नू दे के अड़ूंगे, अद्धी पिन्नी तक चादरां लटकन ते गिट्टे दिसन पे नंगे। इधर मेरे वाल वेखो, बीड़ियां दे थां कंडे टुंगे ते हाथ विच पकड़े आसे, हौली हौली कदम ज़मीन ते नहीं रखदे, नहीं वेंदे आसे पासे, सिर ते
ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے پرزے لیراں او چہرے چن بدر جا چمکن پر حالت وانگ فقیراں متھیاں وچ محراب نشانی تے داڑیاں سینے کجل منہ ذکر خدا دا بولن نہ اکڑ نہ رجل اے لے گئے سی مینوں لے آئے نی مینوں اے ایڈے نی بولے بالے آنکھ چا انہاں نیوں تکیا اے ایڈے نی کرما والے وے ویرا تو کی انہاں دیاں صفتاں سننا ویکھ انہاں دا چالا ویکھن والا ہی اکو پیر انہاں دا جدا نام محمد آلہ الحمدللہ رب العالمین ولاک متقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرہ بھائی فروغ ڈوگر صاحب اور انہاں دے رفقا دا یہ پروگرام کروانا اللہ اپنی بارگاہ قبول فرما جنہیں سامعین حضرات تشریف لے آئے اللہ سب دا آنا قبول فرما اللہ سارے سامعین دا آنا قبول فرما سامعات دا آنا قبول فرما اللہ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما اللہ جتنے مسلمان دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرما اللہ ساڑھے پائی شیراز صاحب پائی سجاد صاحب دے والدین نو صحت و عافیت علی لمبی زندگی عطا فرما اللہ انہاں دے بچیاں نو قرآن دے قاری قرآن دے حافظ بنا اللہ جنہ جنہ نو اولاداں دیتیاں نی اولاداں نو نیک بنا اللہ سڑیاں اولاداں نو نیک بنا اللہ جتنے دوست احباب تشریف لے آئے اللہ سب دانا قبول فرما پائی محبوب صاحب دی والدہ اس طرح پائی عبداللہ صاحب ماشاءاللہ یہ بھی ایک بہت بڑا ذریعہ تبلیغ نو پھیلاندہ اللہ انہاں دی محنت کوشش کاوش نو اللہ قبول فرما میرے اللہ جتنے دوست احباب شرک و بدعات دی دلدل چ پھسے نے توحید و سنت دی سمجھ عطا فرما میرے اللہ میری ماما بہنہ دا آنا قبول فرما میرے پائیاں دا آنا قبول فرما اللہ جتنے مسلمان بے نماز نے اللہ نمازی بنا اللہ فلسطین دے مسلمانہ دی مدد فرما اللہ فلسطین دے مسلمانہ دی مدد فرما اللہ یہودیاں دا قلع کما فرما اللہ یہودیت دا خاتمہ فرما اللہ اسلام دا بول بالا فرما میرے اللہ مسجد اقصیٰ نو یہودیاں دے نرگے چو آزاد کرا دے میرے اللہ مسجد اقصیٰ نو آزادی نصیب فرما میرے اللہ جتنے مسلمان ظلم و ستم دا شکار نے اللہ مسلمانہ دی غیب دے خزانیاں چو مدد فرما میرے اللہ قبر حشر دیاں سختیاں کلو محفوظ فرما اللہ میرے مائی باپ دیاں قبرانو جنت دیاں کیاریاں بنا اللہ میرے امی ابو چاچو دی قبر تے کروڑا اربا خربا رحمتہ نازل فرما میری اہلیہ دی قبر نو جنت دا بغیچہ بنا میرے اللہ پائی مرزا دی والدہ نو اللہ صحت عطا فرما میرے اللہ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما اللہ جنہاں نو بیٹے دیتے نی بیٹیاں عطا فرما اللہ جنہاں نو بیٹیاں دیتیاں نی نیک سوالے بیٹے عطا فرما میرے اللہ ساڑھے رشتہ داراں کوئی شرک و بدعات دی دلدل چ پھسے ہے توحید و سنت دی سمجھ عطا فرما قبر حشر دیاں سختیاں کلو محفوظ فرما نبی دے ہاتھ چو حوض کوثر دا پانی نصیب فرما اللہ اللہ سنو قبر دے عذابہ کلو محفوظ فرما اللہ میدان محشر دیاں ذلتاں کلو محفوظ فرما نبی دے جنڈے لوائل حمد تھلے جگہ نصیب فرما میرے اللہ جتنے دوست احباب تشریف لے آئے اللہ سب دا آنا قبول فرما اللہ سب دا آنا قبول فرما جتنے آئے تیرے بندے بندیاں دنیا آخرت دیاں نعمتاں مالا مال فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ